بیان دی ابتدا تے دعوت دیا کرنا سونیا اج دعوے کرنے میں نبی پاک دی حرمت عظمت شان مقام رفت تو جان بھی دے سکنا اج دعوے کرنے میں نبی پاک دا غلام دعویٰ کرنے میں صحابہ دا غلام دعویٰ کرنے میں جناب والا اہل بیت دا نوکراں مگر سونیا زندگی اپنی مرضی دے مطابق گزارنے زندگی دے اندر من مانی اپنی کرنے اسلام تو دور ہو گئے قرآن تو دور ہو گئے حدیث تو دور ہو گئے نماز تو دور ہو گئے مساجد تو دور ہو گئے میں ایوئی دعوت لے کے آیا میں ایوئی پیغام لے کے آیا سونیا اسلام دی نیڑے آ جاؤ محبت بالو قرآن نل پالو یاری لگا لو رحمان لگا لو اپنی پرسنالٹی چمکا لو نبی پاک دی سنت نہ چمکا لو کامیابیاں اپنے نام کر لو نماز پڑھ پڑھ کے کر لو اپنے جناب جسم دے گندے وائرس اور گندے جراثیم نو رمضان دے روزے رکھ رکھ کے دور کر لو سونیا اپنے ایمان نو سیراب کر لو اپنے ایمان نو آبیار کر لو اور اپنے دلان دے اندر اپنے چہریاں تے چمک تے دمک پیدا کر لو قرآن پڑھ پڑھ کے کر لو بہاراں لے لو قرآن پڑھ پڑھ کے اور جناب والا اپنے گناہ بخشوا لو اپنے خالق نو منا کے اپنے مالک نو راضی کر کے او دے کولو توبہ کر کے جاننے او مالک اپنے بندیاں نال پیار بڑا کر دے سونیا اپنے بندیاں نال محبت بڑی کر دے اپنے بندیاں نال الفت بڑی کر دے دھیان کرنا ذرا اللہ فرماتے نے فرمایا او دنیا والیو کائنات دے لوگو ذرا قرآن پاک سننا قرآن آدھے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ فرمایا اے میرے محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا اعلان کر دیو اور میرے نام پیارے بندیاں نو دس دیو اور میرے بندیو اور میرے نبی دے غلامو اور میرے نبی دے امتیو سن لو اگر تواڈے کولو ظلم ہو جائے اپنی جاناں تے زیادتیاں کر لو اپنے آپ تے ظلم کر لو تے پریشان نہ ہویا جے اگر گناہ کر لوے اور میرے اب بندیا تینوں سارا جان چھڑ جائے تیرے گناہاں دی وجہ تو تیرے اپنے بھی تیرے تو نفرت کرن لگ جان اور تیرے بیگانے بھی تیرے تو نفرت کرن لگ جان تیری اولاد بھی تیرے عیباں تے جرماں دی وجہ تو تیرے تو نفرت کرن لگ جائے فرمایا سونیا جدوں سارے پاسیوں تینوں نفرت دی نگاہ نال دیکھیا جائے آسمان تو آواز آؤندی فرمایا اور میرے اب بندیا اور میرے اب بندیا اللہ فرما دے رہے اور میرے اب بندیا اور میرے اب پیارے اب بندیا اور میرے اب لاڈلے اب بندیا اور کانوں پریشان ہوتا ہے لوگ چھاڑ گئے نے کانوں پریشان ہوتا ہے تیرے اپنے چھاڑ گئے نے کانوں پریشان ہوتا ہے اور تیرے جرمان دی وجہ تو تیری اولاد تیرے تو نفرت کر لگ پئی ہے اللہ فرما دے نے فرمایا او میرے بندیا او پیارے بندیا اساڈی توبہ دا دروازہ بھی کھلے بندیا تیرے واسطے اساں رحمت دے بوئیاں نو بھی کھولے ہے تیرے واسطے اساں جنت دے بوئیاں نو بھی کھولے ہے آتے سینا ساڈے در تے آتے سینا میرے بوئے تے آتے سینا قرآن آندا ہے فرمایا لا
تقنطوا من رحمت اللہ، فرمایا ہر پاسیوں نہ امید ہو جاویں، ہر پاسیوں مایوس ہو جاویں، پر میری رحمت تو مایوس نہ ہوویں۔ فیصلہ آبادیاں اور رمضان دیاں بہاراں تقریباً لنگی گئیاں نے، اج آخری تاک رات اور پتہ نہیں کدی زندگی دی آخری رات، پتہ نہیں اگویں بہاراں مقدر تے آ سکن کہ نہ آ سکن، پتہ نہیں ہے جناب والا یہ راتاں کو قسمت تے آ سکن کہ نہ آ سکن۔ اوے اللہ پاک نے آج موقع دیتا ہے، اس موقع تو فائدہ اٹھا لے۔ اور میری ملت دے جوانا اور میرے بزرگوں دھیان کر لو ذرا، آج اپنے رحمان نال صلح کر لو، اپنے خالق نو منا کے چلے جاؤ، اپنے مالک نال جناب صلح کر کے چلے جاؤ۔ دھیان کرنا، اور او مالک تے آپ تینوں بلاندا ہے پیا، اوے آ جا میرے در تے آ جا، اوے میں تیری راہ وینا پیا میرے بوئے تے آ کے۔ فرمایا ایک بار گناہاں دیاں پنڈاں لے کے، اپنے جرماں دیاں پنڈاں لے کے، جنہ تیرے جرماں دی وجہ تو تیرے تینوں اپنے چھڑ گئے، فرمایا میرے بوئے تے آ جا تے آ کے ایک وار کلیاں بہ کے بلیاں ہلا کے ایک دفعہ ندامت نال میرے سامنے معافیاں تے منگ کے گئے۔ فرمایا معافی منگنا تیرا کام ہے، اور تیرے زندگی بھر دے گناہاں نو معاف کرنا میں رحمان دا کام ہے۔ فرمایا میں خالق دا کام میں۔ اے عرشہ والیا آج رات بڑی پیاری ہے، اللہ آج رات بڑی نرالی ہے۔ عرشہ والیا اسی جرم لے کے آئے ہیں، فیصلہ آباد دے میرے دوست بیٹھے ہوئے نے، اللہ اے پوچھنا چاہتے نے، اللہ ساڑھے کل تے گناہ بڑے نے۔ اور جوانوں دھیان کرو میرے والکترہ غور کر کے رکھ ذرا، اللہ اللہ دھیان کرنا ذرا۔ عرشہ والیا ساڑھے کل جرم بڑے، عیب بڑے نے، اللہ سونے گناہ بڑے نے، کنے کو گناہ معاف کرے گا؟ آسمانہ تو آواز ہو دیئے، اوہ میرے آپ بندیا اپنے جرمانو لے کے آ جا، اگر تیرے جرم زمین تو لے کے آسمانہ دے خلا دے برابر بھی ہونگے، فرمایا میرے در تے پھر بھی آ جائے گا۔ فرمایا میں تامی تیرے انہاں سارے جرمانو اپنی رحمت نال معاف کر دیاں گا، تامی میں انہاں تے معافیاں دے قلم پھیر دیاں گا۔ قرآن آمدہ فرمایا کلیا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ غور کرنا ذرا دھیان کر دے جانا، آنا تینوں تھوڑا جے آگے لے چلنا، ایک اور ذرا پیاری جی گل سن لو۔ فیصلہ آبادیوں تے جان ہے او مالک اپنے بندیاں نال اتنا پیار کردا ہے، گناہگار بندیاں نال اتنی محبت کردا ہے۔ آج میرا جی کردا ہے تینوں میں اللہ پاک دی محبت دکھا جاواں۔ اللہ اللہ فرمایا میرے بوئے تے آئے گا، اور لوگاں نو تیرے جرماں دا پتہ لگ جائے نا، لوگ تیرا تماشا بنا دیندے نے، لوگ تے تیرے خلاف ہو جاندے نے، لوگ تے ہر تھاں تے تیرے چرچے کردے پھردے نے، لوگ تے تیرے تو نفرتاں کردے پھردے نے۔ فرمایا جدوں میرے بوئے تے آئے گا، اور میں تیری لاج بھی رکھاں گا، اور میں تیرے عیباں تے پردے بھی پا دیاں گا، اور میں تیرے عیباں تے جرمانوں مٹا بھی دیاں گا، میں انہاں وائرساں نوں ڈیلیٹ کر دیاں گا۔ فرمایا میرے در تے آ، فرمایا صرف معاف نہیں ہو بلکہ میں تیرے گناہاں نوں در گزر کر کے تیرے گناہاں نوں میں نیکیاں اندر تبدیل فرما دیاں گا۔ فرمایا نیکیاں دے اندر میں تبدیل کر دیاں گا۔ واہ سونیا میں تیری محبت تو جان دیاں محبتاں وارا، اللہ میں تیری رحمت تو جگ دیاں رحمتاں وارا۔ سن لو ذرا دھیان کر لیا جے، ایک اور حدیث سنو، اللہ فرماتے نے اور جدوں